بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فاكتبنا مع الشاہدین۔ میں صدقے جاں ان اکھیاں تو اے مدنی پیر دیاں اکھیاں نے اینا اکھیاں رب اگے رو رو کے امت دیاں لاجاں رکھیاں نے۔ اے نین نہ سوندے راتاں نو اینا نینداں وی کم چکیاں نے۔ انمول ہن عابدیو اکھیاں جنائے اکھیاں بھی تکیاں نے۔ خوشی اور غم دا اظہار کرن واسطے اللہ پاک نے انسان نو تین طریقے سکھائے نے، یعنی تینہ طریقیاں دے نال انسان اپنے غم اور اپنے خوشی دا اظہار کردہ ہے۔ نمبر ایک، گفتگو کر کے، بول کے، کلام کر کے۔ نمبر دو، انسان جڑا بول نہیں سکدا وہ اپنی خوشی یا غم دا اظہار اشاریاں نال کردا ہے، کیونکہ اللہ دی زمین تے ایسے لوگ بھی موجود نے جڑے قوت گویائی تو محروم نے۔ اور نمبر تین، انسان اپنی خوشی اور غم دا اظہار اپنے جسم دی کیفیات تو بھی کردا ہے۔ بعض دفعہ بندہ بول کے بھی نہیں دسدا کہ مینوں کوئی غم ہے، ہاتھ نال اشارہ بھی نہیں کردا کہ مینوں کوئی غم ہے، او دے جسم اور او دے چہرے دی کیفیات ظاہر کر دیندیاں نے کہ اینوں کوئی غم ہے۔ اور ان کیفیات وچوں ایک کیفیت دا نام ہے آنسو۔ بندہ بولدا بھی نہیں، بندہ اشارہ بھی نہیں کردا، لیکن اکھ چوں آنسو نکل ہوندے نے تے آنسو دس دیندے نے کہ اے بندہ غم چ۔ موٹیاں موٹیاں آنسوਆਂ دیاں تین قسمان ہیں۔ نمبر ایک، غم دے آنسو۔ نمبر دو، خوشی دے آنسو۔ کدی کدی بندہ خوشی وچ بھی رو پیندا ہے۔ اور نمبر تین، مگر مچھ دے آنسو، جھوٹے آنسو، ریاکاری اور دکھلاوے دے آنسو۔
بنیادی طور تے آنسو اللہ پاک دی بڑی وڈی نعمت نے۔ انسان جدو دنیا تے آندا ہے تے انسان دی سب تو پہلی زبان ہی آنسو ہوندے نے۔ چھوٹا جا بچہ ہے، نہ بول سکتا ہے نہ کوئی اشارہ کر سکتا ہے، وہ پھر رو پیندا ہے تے او دے غم اور او دے آنسوਆਂ تو پتہ لگ جاندا ہے کہ انہوں کوئی تکلیف ہے۔ آنسو اللہ پاک دی بڑی وڈی نعمت نے۔ بندہ اپنا دکھ کسے نو نہ سنائے، صرف اپنا دکھ یاد کر کے روئی پے نا، ایک تے اکھاں صاف بھی ہو جاندیاں نے تے دوسرا بغیر کسے دسن تو انسان دا من بھی ہاڑا ہو جاتا ہے۔ میں مع اختصار تواڈے سامنے دو طرح دے آنسوਆਂ دا ذکر کرنا چاہنا، وگرنہ رون والے تے بڑے نے، آنسو بہان والے تے بڑے نے۔ کوئی یار دا لو لیٹر پڑھ کے رو پیندا ہے، کوئی سجن تے متر دی جدائی وچ رو پیندا ہے، کوئی کسے کڑی دا فون سن کے رو پیندا ہے، کوئی کاروبار چ گھاٹا پے جائے تے تاں رو پیندا ہے۔ لیکن یہ سارا رونا فضول ہے، یہ سارے آنسو رائے گا جان گے۔ اے انج دے آنسو نے جڑے سسی نے پنو لی بہا دیتے، ہیر نے رانج لی بہا دیتے، لیلا نے مجنو لی بہا دیتے۔ جی میں انہاں دی کوئی قدر نہیں، ایویں انہاں دی بھی کوئی قدر نہیں۔ جی میں او ریت دے ٹبیاں چا آنسو رول گئے، ایویں اے بھی رول جاندے۔ انسان نو چاہیے ہے کہ اپنے اکھاں دے آنسوਆਂ نو قیمتی بنائے۔ میری تیری اکھ وچوں نکن والا آنسو دا ایک ایک قطرہ اینو قیمتی بناؤ۔ یہ اللہ دی بڑی وڈی نعمت ہے۔ اینو قیمتی کیویں بنانا ہے؟ اینو قیمتی انج بنانا ہے کہ جدوں رونا ہے اللہ دی یاد وچ رونا ہے، جدوں رونا ہے اپنے پیارے محبوب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت وچ رونا ہے۔ پھر تیرے آنسوਆਂ دی بڑی قیمت ہوئے گی، پھر تیرے آنسو سونے دے پا تولے جان گے، اور ان آنسوਆਂ دی قدر و منزلت نو اللہ نے اپنے قرآن دا حصہ بنایا ہے۔ سنی اللہ دا قرآن۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میری سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ قاری صاحب فرما رہے سن، تلاوت کرنے والے قاری صاحب بھی میری طبیعت خراب ہے تے میں سوچ رہا سا یہ سمانے والے دی قسمت ہے، اج قاری بھی بیمار ہے تے خطیب بھی بیمار ہے، قاری صاحب دی بھی طبیعت خراب ہے تے میں بھی تھوڑا جا کھچ کیا ہویا۔ کوئی نہیں، انشاءاللہ اللہ مدد فرمائے گا تے ریڑ دیاں کھڑ دیاں گھنٹہ کاٹی جائیں گے، انشاءاللہ اللہ کرے گا انشاءاللہ۔ تسی دعا کر دیو، اللہ پاک ماشاءاللہ علماء بھی بیٹھے نے اور حاجی صاحب بھی بیٹھے نے، علامہ ہاشم رحیم صاحب بیٹھے نے، ساری تسی اولیاء بیٹھے ہو ماشاءاللہ۔ اللہ پاک تہاڈی دعا قبول کر لے، اللہ پاک شرح صدر فرما دے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا
اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ فرمایا میرے محبوب پیغمبر ساڑھے نیک بندے ساڑھے پیارے ولی جنہاں نو ساڑھے نل پیارے محبت او جدوں انہاں یاد دی تلاوت سن دینے جو اسی تواڈے تے نازل کیتا ہے قرآن پاک سن دینے تے قرآن پاک سن کو نہ تے اثر کی ہوندہ تفید من الدمعی انہاں دیاں آنکھاں چوں آنسو نکلن لگ جاندے نے رون لگ جاندے نے آنسو بہان لگ جاندے نے مما عرفو من الحق اکھاں چوں آنسوਆਂ دے نکلن دی وجائے وے کہ ساڈی ذات نو پہچان لیندے نے حق دی پہچان کتاب سنت دی پہچان انہاں دے دل اندر آ جاندی ہے تاں انہاں دیاں آنکھاں چوں آنسو نکلدے نے تے پھر روئی جاندے نے اور روندے روندے اپنی زبان چوں کہندے نے ربنا آمنا اللہ سنیا اسی تیری ذات ایمان لے کے آئے ہیں اللہ سنیا اسی تیرے نبی تے ایمان لے کے آئے ہیں اللہ سنیا اسی تیری کتاب تے ایمان لے کے آئے ہیں اللہ ایک قرآن سنن تو بعد ساڈا دل منور ہو گیا ہے تے سانو یقین ہو گیا ہے قرآن بھی برحق ہے تیرا نبی سلطان بھی برحق ہے اللہ اللہ میں قربان جاواں دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آیات الرحمن خروا سجدا وبکیا فرمایا ساڑھے پیارے پیارے بندیاں دی پہچان ساڑھے مٹھڑے مٹھڑے بندیاں دی پہچان آیات اللہ دیاں جدوں تلاوتاں ہوندیاں نے نا اے رون لگ جاندے نے روندیاں روندیاں انہاں دیاں اکھاں چوں آنسو ڈلن لگ پیندے نے آنسو ہچکیاں وچ بدل جاندے نے ہچکیاں سسکیاں وچ بدل جاندیاں نے حتیٰ کہ ساڈے تو انہاں ڈر جاندے نے خرو سجدم و بکیا ساڈے کولو ڈر کے تے سجدے چ ڈگ پیندے نے اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی ساڈے نال کدی انج ہویا قرآن سندیاں رو پے ہوئیے قرآن سندیاں اکھاں چوں آنسو ڈل پے ہون کیا تیرے پاس کوئی ایسا سجدہ ہے کہ جڑے سجدے تو رب نو یاد کر کے رو پیاں ہوئیں تے تیری آنکھاں چوں ترپ آنسو نکلے ہون تیرے کول آنسو بڑے نے پنڈا بھری پھرنے آنسواں دیاں دنیا داراں دی خاطر بہائے آنسو کسے کام دے نہیں انج دے آنسو بڑا اللہ اللہ سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی نماز پڑھ دے پینے سورہ طور دی تلاوت کر دے پینے اور اس مقام تے آئے نے ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع
سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ قرآن پاک دی ایک ایت بار بار پڑھی جاندے نے، روئی جاندے نے، ایت پڑھی جاندے نے، آنسو بہائی جاندے نے۔ کنی ایتاں بولو؟ ایک آیت۔ اسی پورا قرآن سن کے نہیں روندے، اسی پورا قرآن پڑھ کے پڑھ دے ہی نہیں۔ روئیے تے تانجے پڑھیے، روئیے تے تانجے قرآن سمجھیے، روئیے تے تانجے قرآن دا ترجمہ یاد کریے۔ نہ ترجمہ آوے، نہ سمجھ آوے تے نہ رونا آوے، روڑا ہی مکیا ہویا ہے۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ رون لگ پے، ہچکیاں بج گئیاں، حتیٰ کہ حضرت عمر تے قرآن پاک دی ایک قید دا اتنا اثر ہویا ہے، حضرت عمر بیمار ہو گئے، گھر وچ بستر تے لیٹ گئے، لوگ آپ دا پتہ لینا لگ پے۔ تے جڑا بندہ جناب عمر دا پتہ لینا آندا ہے، وہ کہندا عمر تے نہ بیمار ہو گیا، انہیں بچنا ہی کوئی نہیں۔ عمر جی تے حالت نے بچنا ہی کنے بیمار کیتا، کس گلوں بیمار ہو گئے، کیوں رون لگ پے؟ صرف قرآن دی ایک آیت نے رلایا۔ اللہ اللہ میں قربان جاواں، نبی پاک علیہ السلام تشریف فرماتے، سیدنا حضرت ابوبکر صدیق آئے تے نبی پاک علیہ السلام دے چہرے تے نظر پائی، آپ دی داڑھی مبارک اندر چند سفید بال نظر آئے تے سیدنا حضرت صدیق اکبر عرض کر دینے، محبوب بڑھے ہو گئے ہو۔ نبی پاک نو کہندے نے، سونے ہاں بڑھے ہو گئے ہو، اے ویکھو نا تہاڈی داڑھی دے وچ اننے وال سفید ہو گئے۔ تے میرے نبی نے کی فرمایا، میرے آقا فرماندے نے، صدیق گل تیری ٹھیک ہے، پر مینوں پوچھ تے صحیح، مینوں بڑھیاں کنے کیتا ہے؟ جی محبوب تسی بڑھے کیوں ہوئے ہو؟ فرمایا مینوں سورہ کویرات نے بڑھیاں کر چھڑے آئے، سورہ تکویر نے بڑھیاں کر چھڑے آئے۔ اذا الشمس کویرات، اذا الشمس کویرات واذا النجوم انقدرت واذا الجبال سیرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ اچانک قیامت آئے گی، آسمان دا سورج بے نور ہو جائے گا، آسمان دا چن اپنا حسن کھو بیٹھے گا، ستارے جڑ کے زمین دیاں گنم درا جان گے، پہاڑ روئی دتنا اٹھ جان گے، زمین تے آسمان دڑام کر کے زمین تے گر جائے گا، زمین اندر دراڑا پہ جان گیاں، سمندرام درنگاں لگ جان گیاں، حشرات الارض شہران دا رخ کر لہن گے، اور پرندے اور درندے جنگل چھڑ کے شہران والا جان گے، قبراں پھٹ جان گیاں تے مردے قبراں وچوں باہر نکل لگ پین گے۔ اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا، پوری زمین ہلا دیتی جائے گی، زمین تے زلزلہ آ جائے گا، زمین اپنے خزانے کڈ کے باہر سٹ دے وے گی، تے بندے کہن گے وقال الانسان ما لہا، اے او مال جدی خاطر میں ابے نو ماریا ہے، اے او مال جدی خاطر میں پراتے پرچے کرا دیتے نے، اے او مال جدی خاطر میں اپنی امی نو قتل کر دیتا ہے، اے او مال جدی خاطر میں نمازاں دایا کر دیتیاں نے،
کل اس مال دی قدر بڑی سی، آج اس مال نو پوچھدا کوئی نہیں، پوری دنیا تباہ و برباد کر دیتی جائے گی۔ میرے نبی فرماندے نے صدیق مینوں انہاں گلاں نے بڑھیاں کر چھڈیا ہے۔ ہائے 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 ہائے، اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا، رویا کر یار دا لو لیٹر پڑھ کے نہیں، رویا کر گندیاں گندیاں فلمیاں دیاں سٹوریاں سن کے تے ویکھ کے نہیں، اپنے گناہاں نو سامنے رکھ کے رویا کر، اپنیاں بدیاں نو یاد کر کے رویا کر، اپنیاں کمیاں تے کوتاہیاں نو یاد کر کے رویا کر۔ اللہ دی مینوں قسم ہے، اے جڑے آنسو تو بہاندا پھرنا ہے اے کسے کم دے نہیں، تے اللہ پاک دی یاد اندر ایک قطرہ آنسو دا بہانا، او ایک قمید بھی دھونی ہووے تے بالٹی بھر پانی لگ جاندا ہے، آسمان توا داندیے ساڈے کولو ڈر کے ایک قطرہ آنسو دا بہا دے، تیرے ایک قطرے دے نال میں رب 80 سالاں دے گناہ تو چھڈاں گا۔ روتے صحیح، اپنی اکھاں دے آنسواں نو قیمتی بنا تے صحیح۔ اللہ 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 پاک اگے رویا کر، آنسو بہایا کر، ترلا پایا کر، منت کریا کر، سجدہ کریا کر، ہاتھ بن کے آکھیا کر، میں تا معافی دا مولا طلبگار ہاں، میں تا معافی دا مولا طلبگار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں، میں تا معافی دا مولا طلبگار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں، تو ہے مولا غفور الرحیم بڑا، میں تے کر دے کرم تو کریم بڑا، میری بخشش چا کر، میری بخشش چا کر، میں خطا کار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں۔ اللہ اللہ توجہ کرنا، فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ۔ ایک وہ آنسو بڑا قیمتی ہے جڑا رب دی یاد اندر نکلے، تے دوجا وہ بھی بڑا قیمتی ہے جڑا کملی والے دی محبت اندر نکلے۔ اللہ اللہ میں قربان جاواں، ایک دن نبی پاک مسجد نبوی میں تشریف لائے، مدینہ منورہ میرے پیغمبر دا سونا شہر مدینہ تے میرے نبی دی سونی مسجد نبوی، حاجی ماشاءاللہ تراتر جا رہے نے، پہنچ گیا نہیں، اللہ کو دعا کرو نا جننے حاجی گیا نے اللہ پاک سے تیابی نال حاج دا فریضہ ادا کرم دی توفیق عطا فرما دے۔ اللہ پاک پھر پوری دنیا چوان والے حاجیاں نو اللہ پاک واپس ہونا دے، اہل و عیال اندر خیر سلامتی پہنچا دے، تے اللہ پاک مینوں بھی بخا دے، تانوں بھی بخا دے۔ اللہ اللہ مکے مدینے تو صدقے میں جاواں، دن رات رب تو میں منگا دعاواں، خداوند بلاوے تے زمزم پلاوے، میں رج رج کے پیواں تے ٹھنڈ پاواں، مکے مدینے تو صدقے میں جاواں، دن رات رب تو میں منگا دعاواں،
مکے دی آداں سکون دلاں دا تے خاک مدینہ میں سرما بناواں مکے مدینے۔ اللہ اللہ توجہ کرنا حضرات محترم، غور کرنا۔ مسجد نبوی میرے نبی دی سونی مسجد تے اللہ دے نبی خطبہ ارشاد فرما دے نے ایک سکی کھجور دا تنا ہے، او دے نال نبی پاک ٹیک لگا کے خطبہ دن دے نے۔ ایک دن نبی پاک علیہ السلام نے ایک خاتون عرض کرن لگی، محبوب میں تو آڈے لئی ممبر نہ بناواں، پردے اندر میریاں ماما بہنا بیٹھیاں ہون گیاں، کانٹے سمال سمال رکھ دیاں ہو، کوکے تے مرکیاں سمال سمال رکھ دیاں ہو، نیکلس تے کنگناں نو ہاتھ نہیں لان دیندیاں تے مٹی نہیں لگن دیندیاں ہو۔ اینا کتھے لے کے جانے میریو پہنو کنگن، اینا نو اللہ دے رستے جلایا کرو۔ مسجد نبوی میں سب سے پہلا ممبر ایک عورت نے بنوایا تھا، یہ صحیح البخاری میں آتا ہے۔ سونیا ممبر نہ بنا دیا، فرمایا ٹھیک ہے۔ انہیں ایک لکڑ ہارے نو آکھیا، انہیں ممبر بنا، ممبر مسجد نبوی چ رکھ دیتا گیا تے نبی پاک خطبہ ارشاد فرمان واسطے حجرہ عائشہ وچوں نکلے تے نبی پاک علیہ السلام اس کھجور دے سکے تنے دے کوڑوں دی لنگ کے تے ممبر تے تشریف فرماؤ کے براجمان۔ میرے نبی کھڑا ہو کے خطبہ دین لگ پے، ادھرو نبی پاک نے خطبہ شروع کر دیتا، ادھرو کسی نے رونا شروع کر دیتا۔ رون دیاں آوازاں، آہو بکا دیاں آوازاں، چیخاں چیخن دیاں آوازاں، جویں کو بچہ نہیں ماں دی جدائی چ روندا ہے، انج چیخاں پیاں دیاں نہیں۔ صحابہ کرام بڑے پریشان نے، کون روندا پیا ہے؟ سجے کھبے دائیں بائیں، لیفٹ رائٹ یمین و یسار، بڑا بیکھیا کو نظر نہ آیا، اے کون روندا پیا ہے؟ آخر نبی پاک نے خطبہ بھی روک دیتا، جدوں ساریاں غور کیتا تو سکا کھجور دا تنا پیا روندا ہے، سکا کھجور دا تنا روئی جا رہا۔ یہ صحیح البخاری ہے، نوائے وقت نہیں سنان لیا۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات محترم، غور کرنا۔ میرے نبی ممبر تو اترے تے نبی پاک نے کھجور دے سکے تنے نو جا کے سینے نہ لا لیا تے صحابہ بیان کر دینے جے میں بچہ ماں دی جدائی وچ روندا ہوئے تے ماں لب جائے نا تے ماں سینے نہ لا لے تے بچہ ہٹ کورے پردہ پردہ چپ کر جامدا ہے۔ اے میں اللہ دے پیغمبر نے جدو سکے کھجور دے تنے نو سینے نہ لگایا تے اس کھجور دا سکا تنا بھی ہٹ کورے پردہ پردہ چپ کر گیا ہے تے میرے آقا فرماتے نے اینو میری جدائی نے رلایا، اگے میں دے جناب کول کھلو کے خطبہ دیا کردہ ساں، آج دے کڑو لنگ کے میں ممبر تے چلا گیا، ساڑی جدائی وچ رو پہ ہے اور فرمایا اگر میں نو سینے نہ لاندا قیامت تک روندا رہندا۔ سکا تنا، سکا تینو کہنا ہی نہیں چاہیے۔ اوہ واہ تنیا، اور تو سکا نہیں، سکے تے اسی پیاں، تو سکا ہو کے بھی نبی پاک دی محبت نہ ہرے آئیں، اسی ہرے ہو کے ڈے سکیاں، روزانہ داڑی منانے سانو کدی رون نہیں آیا، روزانہ سنت دا قتل کرنے کدی سانو رون نہیں آیا، اللہ دے نبی دیاں 20 حدیثاں دی روزانہ مخالفت کرنے روزانہ جناب سب سیکل تے رکشے تے سبزی ویچن والا راج کے گانے سن دائے، زور اثر ٹیم مسجد دے بوے کوڑ لنگ دائے، اندر نمازی نماز پڑھ دے پہ دینے تے بارو گانے چلائی کھڑا ہوں دائے، نمازیاں انہوں پریشان کر کے نماز دا مذاق اڑا کے انہوں کدی رون نہیں آیا۔
اللہ دے نبی دا سنت دا قتل کر کے سنت تے اس طرح چلا کے سانو کدی رون نہیں آیا درزی سارا دن کپڑے سیندا گانے سندا ہے انہوں کدی رون نہیں آیا منگیتر دے کہن تے نوجوان سونے دی انگوٹھی پا کے میرے نبی دی سنت دی مخالفت کرے انہوں کدی رون نہیں آیا سنت سمجھ کے نکاح پڑھا کے تے پھر سنت دا مذاق اڑا کے بینڈ باجا بجا کے کدی امتی نو رون نہیں آیا او خشک کھجور دیا سکیا تنیا اس تو سکا نہیں سکے تی اسی پیاں تیرے وچ تے نبی پاک دی محبت جگ دی پئیے سکے تی اسی پیاں وچو لکڑ ہوئے پیاں پتھر ہوئے پیاں سخت ہوئے پیاں دل پتھراں تو سخت ہوئے پیاں پتھراں تو بھی سخت کوئی شے اثر نہیں کر نہ قرآن نہ حدیث نہ دین نہ شریعت نہ واقعات کچھ بھی نہ جنازے نہ کٹے پھٹے لاشے نہ میتاں نہ قبراں نہ قبرستان نہ عبرتگاہ ایڈے سکے پین اللہ اللہ میں قربان جاواں اللہ کرے سانو بھی رونا آ جائے نبی پاک دی محبت اندر کتے اسی بھی رو پئیے شیشے دے سامنے بے کے داڑھی دا قتل کر دیں کتے سانو بھی رونا آ جائے اوہ اس نبی لئی رونا آ جائے جڑا ساڑھے لئی روندہ رہے آج سے 1444 سال قبل میرا نبی رو رہے ہیں میرے نبی رو رہے ہیں کوئی واٹ بنے دا روڑا کوئی جائیداد دا روڑا نہیں وہ 1444 سال پہلے کملی والا سجدے چ سر سٹ کے رو رہا ہے کنہ دی خاطر زمانے آلے ہو تو اڈی خاطر وہ ٹوپیاں آلے ہو تو اڈی خاطر پگاں آلے ہو تو اڈی خاطر پینڈو ہو تو اڈی خاطر وہ شہری ہو تو اڈی خاطر ساڈی خاطر کملی والا رو ہائے ہائے نبی پاک علیہ السلام حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ فرماتے ہیں مجھے اللہ کے پیغمبر نے فرمایا اقرأ علیک القرآن ابن مسعود مجھے قرآن پڑھ کے سناؤ تے میں عرض کی تھی یا رسول اللہ نازل تو آڈے تھے ہوئے پڑھا میں فرمایا میرا دل کردہ ہے آج میں کسی اور تو بھی سنا اپنے شاگرد تو بھی سنا جدوں استاد اپنے شاگرد نو چنگا پڑھا لوے نا تو پھر شاگرد دی زبان چو قرآن سنن دا وکرہ ہی لطف ہوتا ہے تو پھر شاگرد ہو جڑا کملی والے دا شاگرد ہے سبحان اللہ اللہ میں قربان جاواں ابن مسعود میں نو قرآن سنا سیدنا حضرت عبداللہ بن مسعود قرآن سنان لگے تھے کتھوں پڑھیا ساڑھے جی کتے حافظ نو کہہ ہی دئیے نا تتا کر کے بھی سنا پہلے تو سنا دا ہی نہیں واہ سارے نخرے کرے گا تے پھر جو شروع کرے بھی تے کولو واللہ کر چھڑے وہ نہ شروع ہونے دا پتہ لگے نہ مکن دا لگے تے سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے قرآن پاک کتوں پڑھنا شروع کیتا سورہ النساء شروع کر دی سورہ نساء اللہ اللہ بسم اللہ الرحمن الرحیم یا ایوہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا سیدنا حضرت عبداللہ بن مسعود فرمانا قرآن پڑھدا گیا اس آیت تے پہنچا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا تے فرمانا نے میرے ہاتھ نو کسی نے ہاتھ مارے میں مگن ہو کے لگا سا قرآن دی تلاوت اندر قرآن پڑھنا ہی جو چاہیے جدو قرآن پڑھن لگ جاؤ پھر پتہ ہی نہیں لگے بیٹھے کتھے ہو
اللہ کے نبی کے بعد صحابہ ایسے بھی تھے جب وہ قرآن پڑھتے تھے تو جسم میں تیر تک پیوست ہو جاتے تھے، وہ قرآن کی تلاوت نہیں روکتے تھے۔ دو صحابی پہرے تے کھڑے سان، ایک سو جاندہ سی ایک جاگدہ سی، ایک صحابی آرام کر لگ پہرے تے کھلوتا نماز شروع کرتی نال قرآن دی تلاوت۔ دشمن آیا اور تیر ماری جاوے قرآن پڑھی جائے، انہیں انہیں تیر مارے کہ زمین تے گر گئے، جدو گرے تے نال دے نو خبر پہنچی، وہ بھی اٹھیا، دشمن نے ویکھیا تے زیادہ نو بھج گیا، انہیں ہاں یہ کی بنیا، تیر انہیں وجہ میں دسیا نہیں، کہندے یار لطف ہی انہا آ رہا سی، تلاوت چھڈن دل ہی نہیں سی کر رہے۔ آئے آئے اللہ اللہ میں قربان جاواں، فرما تیرے مینوں ہاتھ لایا تے ہاتھ اللہ دے پیغمبر دا نبی پاک مینوں رکن دا اشارہ فرما رہے نہیں، میں تلاوت بند کر دیتی تے میں اللہ دے نبی دے چہرے تے نظر پائی تے نبی پاک کو رو رو کے داڑھی تر کیتی جان ڈے نے، اللہ دے نبی دیاں کھانچوں آنسو پہ ڈول دینے، فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ، سونیاں قیامت والے دن اسی توانو تواڈی امت تے بطور گواہ پیش کرنا ہے۔ اس گل تو میرے پیغمبر ہون لگ پائے، اکھاں چوں آنسو برسن لگ پائے۔ ایک دن نبی پاک نے سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی دعا پڑھی، حضرت ابراہیم اللہ پاک کے دعا کر دین، ربی انہن اضللن کثیرا من الناس، اللہ سونیا اے جڑے تیرے بندے نے نا جنہ جڑے گمراہ ہو گئے ہوتے ہو گئے تے جڑے بچ گئے وہ بچ گئے، جڑے گمراہ ہو گئے معاف کریں، تیری مرضی عذاب دے میں تیری مرضی۔ سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دی دعا بھی ملی جڑی ہے، ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم، اللہ سونیا اگر تو معاف کر دے میں تو بڑا مہربان ہے، اے بندے تیرے نے تے جے تو انہوں جناب عذاب دے میں تے تم حکمتاں والا ہے۔ میرے پیغمبر دوواں نبیاں دی دعا تو بعد پھر میرے نبی دعا کر لگ پے تے میرے نبی دی دعا دا جملہ کیے، اللہم امتی امتی، اللہم امتی امتی، اللہم امتی امتی، کی معنی بنیا؟ اللہ حضرت ابراہیم کہندے نے اے بندے تیرے نے، حضرت عیسیٰ کہندے نے اے بندے تیرے نے، لیکن اللہ میں انج نہیں کہندا، اللہم امتی، اللہ بندے تیرے نے امتی میرے نے، یا اللہ بندے تیرے نے امتی میرے نے، انہوں کچھ نہیں آکھیے میرے امتی نے، انہوں معاف کر دے میرے امتی نے۔ میرے نبی نہ روئے، آسمان تو اللہ پاک نے قرآن اتاریا، وَلَا سَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، محبوبہ اپنی آنکھاں دے نینا دیاں سو بند کر سونیاں، قیامت والے دن تینوں راضی کر چھڑاں گے۔ ساڑی خاطر ویر جی، سانو سینمیاں تو فرصت نہیں، سانو گانیاں تو فرصت نہیں، سانو گندیاں فلماں تو فرصت نہیں، سانو ٹک ٹاک تے فیس بک تو فرصت نہیں۔ کملی والا ہر بڑے رو رہے اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکروں داریا، اللہ اللہ کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، کدی رووے کلا جا کے غاراں دے وچ، کتنا احساس امت دا سی پیر نو، ساری عمراں رب نو مناؤں داریا، اللہ اللہ۔ صحیح البخاری میں آتا ہے، نبی کریم علیہ السلام فرماتے ہیں اِنَّ لِكُلِّ نَبِيٍّ دَعْوَةٌ مُسْتَجَاب، اللہ کریم نے ہر نبی کو ایک مستجاب دعا دی۔
موقع دیا ہر نبی کو کہ ایک دعا ایسی ہے جب کرو گے مانو. ہر نبی نو آکے اے میرا آدم پیغمبر ایک دعا جدوں کہیں گا ادوں مننا گا. اے میرا نو پیغمبر ایک دعا جدوں منگیں گا قبول ہے. اے میرا ابراہیم پیغمبر ایک دعا جدوں منگے گا قبول ہے. اے عیسیٰ پیغمبر ایک دعا جدوں منگو گے قبول ہے. موسیٰ ایک دعا جدوں منگو گے قبول. فرمایا اللہ پاک نے ہر نبی نو دعا ایک دیتی. ہر نبی نے منگ لئی محبوبہ تسی. فرمایا میں نہیں منگی میں نہیں منگی. اور دو مہینے اور میرے پیغمبر دے گھر پاک دے چولہے وچ آگ نہیں سی بڑھ دی لیکن پھر بھی دعا نہیں منگی. اور میرے نبی دے بلال نو تپ دیاں گاریاں تے لٹا دیتا گیا ہے. تکلیفاں برداشت کیتیاں نے دعا نہیں منگی. وہ شیب ابی طالب دے اندر 2.5 سال میرے نبی تے میرے پیغمبر دے یاراں نو بند رکھیا گیا ہے. 2.5 سال تک میرے پیغمبر صلوات و میرے نبی تے میرے نبی دے یار اور لوگوں درختاں دے پترے کھان تے مجبور ہو گئے نے لیکن دعا میرے نبی دیاں تیاں نو جناب ظلم دا نشانہ بنا گیا. دعا نہیں منگی. بڑے بڑے اوکھے ویڑے آئے. ایک دن سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عرض کرنے لگیں اے اللہ کے محبوب پیغمبر آپ کی زندگی کا کوئی یادگار واقعہ آپ کو یاد ہے؟ یادگار ہوتا ہی وہ ہے جو کبھی بھولے ہی نہ. اماں فرما دیاں نے میں گل کر کے نا تے گھر دے نکے موٹے کماں چ لگ پئی تے منتظر سامنے ہونے نبی پاک گل کردے نے تے چند لمحات گزرے تے سونے لو جواب نہ آیا تے میں پیچھے مڑ کے نبی پاک ول ویکھیا تے آپ زارو کتار رو رہے. نبی پاک علیہ السلام رو رہے نے تے میں آ کر کی تھی محبوب روندے کیوں پہ جے. میں تے تواڈے کولوں یادگار واقعہ پوچھیا ہے. فرمایا عائشہ تو گل کیتی ہے تے سانو واقعہ یاد آ گیا ہے تے باقی نے رلا دیتا ہے. محبوبہ کیڑا واقعہ؟ فرمایا جدوں میں شروع اندر اللہ پاک دے دین دی تبلیغ دا آغاز کیتا مکہ مکرمہ چوں تے میں مکہ مکرمہ دے لوگاں نو دین سنا کردا. مکے دے کنج دے چودھری نے وہ اپنی جھولی وچ پتھر پا کے میرے مگر ٹریا پھر دے انج کر کے نالے مینوں پتھر مار دے تے نالے کہندے دی گل نہ منیا جے جھوٹ بولدا پیا ہے معاذ اللہ. لوکاں بڑا کچھ آکھیا اتھوں تک آکھیا تبن لک یا محمد. معاذ اللہ سما معاذ اللہ. اللہ بڑیاں گلاں بڑے بڑے تانے برداشت کرنے پہ. اماں فرماندیاں نے نبی پاک نے فرمایا میرا ارادہ بنیا کیوں نہ میں مکے تو باہر بھی جا کے تبلیغ کراں. نبی پاک فرماندے نے میں طائف چلا گیا. قبیلہ ثقیف بڑا وڈا قبیلہ طائف دا وہ سرداراں جمع کیتا. سرداراں جمع کر کے میں اللہ پاک دے دین دی گل سنائیو. سردارو میں تانوں دعوت دے رہا قولوا لا الہ الا اللہ. اللہ تو علاوہ الہ کوئی نہیں. لات کچھ نہیں کر سکدا, منات کچھ نہیں کر سکدا, عزا تے حبل کچھ نہیں کر سکدے. چھوڑو انہاں دی پوجا, ایک رب کائنات دی پوجا کرو نا, ایک اللہ پاک کے جھکو نا. نبی پاک علیہ السلام فرماندے نے میں انہاں نوں آکھیا میں تانوں تام دے دعوت دینا آیا. میں اللہ دا نبی ہاں, اللہ دا پیغمبر ہاں, اللہ دا رسول ہاں. تے میری گل سن کے تے مینوں کہندے نے یہ پورے مکے چلا نو تو ہی لبیا سے نبوت واسطے معاذ اللہ. اے پورے مکے چلا پاک نو اور کوئی نہ لبیا. نہ تیرا باپ ہے, باپ تیرا دنیا تو ٹر گیا ہے تے ماں بھی تیری دنیا تو ٹر گئی ہے. ماں جمیا پرا تیرا کوئی نہیں, بہن تیری کوئی نہیں, تو ہی لبیا سے رب نو.
نبی پاک فرماندے نے میں انہاں دے تانے برداشت کیتے لیکن میں پرعزم رہا، میں 7 دن رہا طائف دے اندر، 7 دن میں مختلف مقامات تے لوگاں نو دین دی دعوت دیندا رہا، حتیٰ کہ نہ رل مل کے منصوبہ بنایا تے میں جدوں گلی وچ پیر رکھیا تے نہ پتھر مارنے شروع کر دیتے۔ نبی پاک فرماتے نے میں تریا جانا تے میرے تے پتھراں دی بارش ہے، اوہ سمانے دے لوگو اسی کادے وائزاں تے کادے خطیباں تے کادیاں تقریراں کرنے ہاں، کروڑاں درود و سلام اس خطیب تے اسی تے تقریراں کرنانے ہاں تے تسی پھلاں دیاں پتیاں دیاں بارشاں کر دے ہو، اسی دین سنانانے ہاں تسی سانو کھانے پیش کر دے ہو، کروڑاں درود و سلام اس نبی پاک دی ذات تے، اور جڑا خطیب دین سنان گیا ہے تے لوکاں پتیاں دی نہیں تے پتھراں دی بارش کیتی ہے۔ کروڑاں درود و سلام نبی پاک دی ذات پاک دے، ارباں تے خرباں درود و سلام میرے پیغمبر دی ذات پاک دے، او لوگو میرے نبی دے نالے پاک چوڑن والی دھول دے کروڑ میں ذرے تو دنیا دیاں دولتاں قربان کراں تے آقا دا نہ ہوئے۔ حلوے کھا کے گوشت کھا کے تے بریانیاں کھا کے دین سنانا بڑا سوکھا ہے، پتھر کھا کے دین سنانا بڑا اوکھا ہے۔ اللہ کا فرمان علم نشرح لک صدرک منصوبک جس سے ورفعنا لک ذکرک، اور جس ذات کا اور جس ذات کا قرآن میں بھی ذکر جلی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے۔ یاسین مزمل مدثر وہی طٰہٰ، کیا کیا نئے القاب سے اللہ نے نوازا، کیا شان ہے اور کیا شان ہے اس کی جو امی لقبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، وہ میرا نبی ہے۔ اللہ اللہ نے قربان جاواں اور لوگو اللہ دا دین سنا رہے نے پتھر کھا رہے نے، اللہ دی توحید سنا رہے نے پتھر کھا رہے نے، ارباں تے خرباں درود و سلام نبی پاک دی ذات پاک دے۔ فرمایا 3 میل تک میں اے تکلیفاں تے پریشانیاں تے دکھ تے پتھر برداشت کردہ طائف دی وادی چو نکلیا، کھجوراں دا باغ ہے، اس مقام تے جا کے تھوڑا جسس کایا، بے ہوشیاں تاری ہو گئیاں، ہوش آئی نہ تے میں اپنے سامنے جبریل امین پایا۔ جبریل بڑے پریشان، اے محبوب انہاں کی کیتا ہے، آسمان تے قرآن مچ گیا ہے، آسمان تے قرآن مچ گیا ہے، آج نہ اس شخصیت نو ماریا ہے جس شخصیت نے کدی اپنی سواری نو بھی نہیں ماریا، آج نہ اس شخصیت نو ماریا ہے جس شخصیت نے کدی اپنے غلام تے بھی ہاتھ نہیں چکیا۔ انہاں دی جرت کیویں پئی ہے اللہ دے محبوب نو مارن دی، انہاں دی جرت کیویں پئی ہے کملی والے نو مارن دی۔ محبوبہ منگو خواہ جو دعا جڑی اللہ پاک نے ہر نبی نو دیتی ہے، آج منگو نا بس تواڈا اشارہ ہوئے گا، اے جے تواڈے ہاتھ اٹھنے نے تے دعا تواڈی زبان چ نکلنی ہے تے میں بستی تباہ کر دینی ہے۔ ہاتھ چکو سونے منگو، رب میرے نبی دی ماندا ہے کہ نہیں ماندا؟ یہ بھی آکھیا سونیا آپ کیسر و کسرا دے بادشاہ سونے دیاں پانڈیاں چ موج کر دینے،
ایک باری انگلی دا اشارہ کر خود پہاڑ وال تیری انگلی تھلے بعد جائے گی پورا پہاڑ سونے دا پہلے بنا چھڑا مانگتے صحیح دعا ہر نبی جو مانگ لی تسی بھی مانگو میرے نبی نے ہاتھ چک لائے تے میرے نبی ہاتھ چکے گی فرما دینے اللہم اہدی قومی اللہم اہدی قومی فإنہم لا یعلمون اللہ میں دعا نہیں منگنی میں نواب تے ہدایت دی دعا کرنا انہاں نو تیرے نبی دی شام دا پتہ ہی کوئی نہیں انہاں نو کی پتہ ہے یا اللہ انہاں نو نہیں پتہ مارا کھا دیاں اوہ فیصلہ پا دیا اوہ سمانے دے باسیا جے تیرے دل وچ کو درد موجود ہے تے پیدا کرن والے رب دی قسم ہے اللہ دی مینوں قسم ہے اکلوتے بیٹے دا باپ بھی اپنے بیٹے نال اتنا پیار نہیں کردا جنہ پیار کملی والا تیرے نال کردا ہے مارا کھادیاں دعا نہیں منگی دند شہید ہو گئے دعا نہیں منگی دو مہینے چلے چگ نہیں بڑی دعا نہیں منگی غربتاں دا حال ہے میرے نبی جدو دنیا تو تشریف لے کے گئے نے نا تے ایک یہودی دے کول میرے نبی دی زیرہ گروی دے طور تے پئیے زیرہ دے کے تے میرے نبی نے او دے کنو جاؤں لے ہوئے سان یہودیہ زیرہ رکھ لے جاؤں دے دے محمد دے گھر وچ کھان وہ کچھ نہیں اینا کچھ برداشت کیتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کدوں منگنی ہے حجے تک منگی نہیں فرمایا کل قیامت دا دن ہوئے گا تے اللہ پاک فرمان گے جہنم نو لے کے آؤ جہنم آئے گی تے منظر ایڈا خطرناک ہوئے گا کہ حضرت ابراہیم پیغمبر بھی گھٹنیاں دے بال زمین تے گر جان گے تے ہر نبی رو کے کہے گا رب نفسی رب نفسی رب نفسی رب نفسی نفس نفس کہے گا رب نفسی بندہ بندہ کہے گا رب نفسی نبی نبی کہے گا رب نفسی پر میرا نبی کہے گا رب امتی اللہ میری امت نو بچا لے او دو منگاں گا سنبھال کے رکھی ہے میرے تیرے واتو شرابیو او دانیوں او تھیٹران تے راتاں کٹن آلے ہو او سٹیج ڈرامیاں تے وقت برباد کرن آلے ہو کمڑے ہو تو اڈا نبی تو اڈلی دعا سام کے رکھی بیٹھا ہے تے تو ہر سنت نو تاڑنا ہے ہر پیغمبر دی حدیث دا مذاق اڑانا ہے ہر سنت نو برا کہنا ہے کی جواب دینا ہے آؤ میں آپ کو دعوت فکر دینا چاہتا ہوں اور رات جاندیا موٹر سیکل بھی بند ہو جائے نا جڑا لت کے تے ٹکا لا دینا تے اسی اون دا بھی شکریہ ادا کر دے رہنے ہیں جتھے ٹکر جائے نا تے پاج کے ملنے ہیں سکوٹر نو ٹکا لایا سی جڑا سکوٹر نو ٹکا لاوے او دی قدر کرنا ہے تے جڑا نبی تیرے لئی دعاواں سانب کے رکھے او دیاں سنتاں لتاڑی جانا ہے وہ دیاں سنتاں دا مذاق اڑائی جانا ایڈا بھی بندے نو جفاکار نہیں ہونا چاہیے ایڈا بھی بندے نو بے وفا نہیں ہونا چاہیے مرنا تے ہے ہی ہے نا قیامت تالے دن کملی والے نو کیڑا منہ کھانا ہے اس واسطے آؤ آج کی گفتگو آپ کے لیے دعوت فکر ہے اپنی زندگی کو بدلو اور اپنی آنکھاں دے آنسوانوں قیمتی بناؤ اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے یاسین اسلامک سینٹر اور انہاں دا چینل بھی ہے یوٹیوب تے مدثر اسلامک سینٹر سارے بھائی آئے نے تسی انہاں دے چینل تو آج دی گفتگو اور دیگر علماء کرام دی گفتگو ویکھ بھی سکدے ہو سن بھی سکدے ہو وآخر دعوانا الحمدللہ رب العالمین الحمدللہ